السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ سبحان اللہ۔ ولا تموتن الا وانتم مسلمون۔ سبحان اللہ۔ مختصر حمد و ثناء اور درود و سلام کے بعد نہایت واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں اور میری آواز سنن والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے اے لمحات نے جو اسی اللہ دے گھر مسجد دے اندر گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ آمین۔ تسی احباب میرے تو قبل برادر مکرم مولانا ثناء اللہ محمدی حفظہ اللہ تعالی سما شیخو پوری، انہاں دے کولوں بڑیاں پیاریاں باتاں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی دعا، اور اس دعا دے اندر بھی امت واسطے خیر خائیاں اور ہمدردیاں ادا ذکر سماعت فرما رہے سو۔ دعا کرو محبوب جڑیاں دعاواں امت واسطے کر گئے نے، اللہ سانو انہاں دعاواں دا حقدار بنا جائے۔ میرے تو بعد انشاءاللہ خطیب پاکستان، خطیب اسلام، خطیب قرآن حضرت مولانا قاری محمد خالد مجاہد حفظہ اللہ تعالیٰ دا بڑا ہی شاندار خطاب ہونے والے ہیں۔ ساڑھے بھائی میزبان بھائی محمد رضوان صاحب، اللہ تعالیٰ نے انہوں نے اپنی رحمت عطا کر کے بیٹی دے نال نوازے ہے۔ اللہ تعالیٰ اس رحمت دی وجہ تو انہاں دی زندگی مزید رحمتاں برکتاں نال بھرپور فرما دے۔ جنہاں دے کول اولاد نہیں، بھائی عرفان دعا کروا رہے سن، یا اللہ کریم اپنی رحمت دے نال بیٹی دیتی ہے، انہاں بھائیاں نو بیٹیاں اللہ اپنی رحمت نال نیک بیٹے بھی عطا فرما دے۔ جتنے بے اولاد نے اللہ سب نو نیک صالح اولاد عطا فرما دے۔ حضرات جی وقار، خالق کائنات نے اہل ایمان نو مخاطب فرما کے دو کماں دا حکم دیتا ہے جو آیت کریمہ میں پڑھی۔ فرمایا ایمان والو اللہ دے کولوں ڈردے رہنا۔ تقوی ادا معنی پرہیزگاری ہے، تو پرہیز انسان ادو ہی کر سکتا ہے جدوں کسی گل دا ڈر ہوئے۔ کیوں جی؟ شوگر دا ڈر ہوئے تے پھر ہی چینی چھٹ دی۔ تو پرہیز کوئی بھی ہوئے نا ادو ہی کیتا جا سکتا ہے جدوں انسان کسی چیز تو ڈرد ہے، تاں پرہیز کرد ہے۔ کولیسٹرول ہے، بلڈ پریشر ہے، اور کی ہے جی؟ ہیپاٹائٹس ہے، یورک ایسڈ ہے، انہاں چیزاں تو پرہیز کیتا جاندہ ہے کیونکہ اگاں سیدھی سیدھی موت نظر آ رہی۔ پرہیز موت دے ڈر تو فرمایا اسی طرح
زندگی دے معاملات نو انجام دیا جے پرہیز کر کے ڈر کدا ہوئے تقوی دا لفظی معنی پرہیزگاری تو اللہ دے کولوں ڈرنا ہے اسر دے اندر یسر دے اندر آسانیاں دے اندر فراوانیاں دے اندر ہر حال وچ بیماری آ جائے بڑے بڑے متقی بن جاندے نے صحت اور تندرستی ہوئے تے رب بھول جاندا ہے مرگ ہوئے فوتگی ہوئے تے اللہ دا کیوں جی پھر اچھا جی پھر اللہ دا حکم موت آئی ہے غم آیا ہے دکھ آیا تے اللہ دا حکم ہے تے جے شادی دا موقع ہے تے پھر منہ تے ہاتھ رکھ کے تے للکرے ہاں جی وہ مسجد تسی تے ماشاءاللہ کئی دفعہ ہوندے رہندے ہو نا اسی تے کٹھے رہنے مسجد اقصی ساڈا مرکز ریلوے لائن کراس کریے تے میرج ہال نے اپنے تو عموماً اتوں دوپہر دے وقت براتاں آن نا جی تو بڑا تماشا لگا ہوندا ہے ٹریفک بلا کے تے پیسے سٹے جا رہے نے تے پیسہ 10 روپیاں دے نوٹ دی خاطر بندے اڈ اڈ کے گڈیاں چ وجن ڈے تو غریب دی جان دے نال بھی کھلواڑ ہے ایک 10 روپیے اللہ دے نام تے اللہ دی راہ وچ کسے مستحق نو حقدار نو نہیں دینے فضا چ اڑانے نے اگلے دن نہ ساڈے گجراںوالا دے ماڑی جی گل سنا دیا وزیر صاحب اپنے ہیں جی شہر گجراں والے وفاقی وزیر صاحب ہیں جی توانائی دے وزیر نے نا اج کل خرم دستگیر دی بیٹی دی شادی سونے دے سکے سٹے گئے نے تانوں پتہ ہے کہ نہیں پتہ اس ملک دی معیشت انج تھلے آ رہی ہے جویں وہ ناصر مدنی مثالاں دیندا ہوندا ہے جویں کی تھلے ہوندا ہن سان تے پتہ بھی نہیں انج معیشت تھلے آ رہی ہے کہ بھئی آندی دس دی ہے پئی چانن ہو رہا ہے ملک دا بندا کی پیا ایک گجراں والے دی شان ہے تانوں پتہ ہے شاندار لوگ نے کدی لاہور زندہ دلان ہوندے سن ہن گجراں والا زندہ دلان ہے تو وہ ایک کارڈ انہوں نے بنا کے نا وہ سکہ فٹ کر کے سونے دا وہ کارڈ سٹے جا رہے ہیں سوشل میڈیا تے وائرل تو آسانیاں ہون خوشیاں ہون تو پھر رب دا کی کام ہے وچ رب دا کی تعلق ہے رب ادوں کرنا ہے جدوں حالات بگڑن او جبریل نے پھڑیا نا اسرائیل نے پھڑیا نا دھون تو تے غوطہ دتا نیل وچ تے گھٹ گیا پانی دا اندر کڑی کر رہا نا پانی وچ تے گڑ گڑ ہوندی ہے پئی تے پانی جاندا پیا اندر تے پھر باہر کڈیا تے آمنت برب موسیٰ و ہارون اللہ کہتے ہیں چل چک اپنا ایمان جدوں اوکھا ویلا آوے جان اتے ادوں فرعون نو بھی رب یاد آ گیا حالات ماڑے آئے نا تے کنوں رب یاد آیا ایک کون ہے آندا انا ربکم میں رب ہاں صرف رب نہیں بلکہ سب تو اعلیٰ رب ہاں تے جدوں ماڑا جیا جند تے ویڑا اوکھا آیا تے میں موسیٰ تے ہارون دے رب نو مانا اللہ کہندے نے چک ہن ایمان دی لوڑ ہے ہن نہیں چاہیے تو ویلا اوکھا ہوئے نا تے بڑیاں سزائے موت ہو جائے نا جیلاں چ بندے جاندے نے تو ایک دفعہ اتفاق ہویا جان دا وہ چھوٹا جہا ایک دعوتی تبلیغی سلسلے دے اندر تو بڑے بڑے آجی میں یار یہ سارے ایڈے ایڈے نیک لوگ باریش یہ سارے جیلے تاڑے انہیں کیا یہ نیک ایتھے آ کے بنے نے جدوں پھڑے گئے حالات ماڑے آئے تے رب یاد آ گیا قرآن پڑھیا جا رہے ہیں ترجمے پڑھے جا رہے نمازاں با جماعت پتہ ہے ہونا اینے دن رہ گئے نے میری سزائے تو ہن کا دی تبدیلی اے بھی جنہوں توبہ تو پہلو اللہ نصیب کر دے او دے مقدر نے اللہ اپنی رحمت نال توبہ دا دروازہ بند ہون تو پہلو موت تو پہلو اللہ سچی توبہ دی توفیق عطا فرما چھڑے تو میں جڑی بات عرض کر رہا فرمایا ہر حال وچ اتقوا اللہ اللہ دے کولوں ڈریا جے نکاح دا موقع ہے نا تو خطبہ مسنونہ پڑھیا جاندا ہے تے تین ہی آیات اے جڑی میں پڑھی ایک دوسری یا ایھا الناس اتقوا ربکم او دے وچ بھی اتقوا ربکم پھر تیسری یا ایھا الذین آمنوا اتقوا اللہ موقع خوشی دا ہے
تے اللہ بار بار کہہ رہے ہیں ہن ڈردے رہا جے، ڈردے رہا جے، ڈر 3 وار اللہ کو ڈریا جے، خوشی دا موقع ہے، نکاح دا تاکید کیتی۔ کدی بندہ کسی نو مہلت دیندا ہے نا، ہن اگلی وار نہیں ہونا چاہیے، پھر ہو جائے، ہن یہ 2 واری ہو گئی، تیسری وار ہو جائے، لے بھی ہن تینوں موقع دے سکدا کیونکہ 3 وار ہو چکے ہیں۔ اللہ نے 3 وار کیا ہے، اللہ کو ڈردے رہا جے، موقع خوشی دا ہے، جنہ خوشی دے موقع اللہ دکھائے، خوشیاں زندگی چ اللہ کلائے، اُنہ ہی رب کو زیادہ ڈریا جے۔ جڑا خوشیاں دے موقع تے رب کو ڈر گیا، رب زندگی خوشیاں نال بھر چھڑے گا، تے جڑا خوشیاں دے موقع تے اللہ دیاں حداں نو پار کرے گا، پھر وہ خوشیاں نو ترسے گا، زندگی چ خوشی نام دی چیز نہیں رہے گی۔ دعا کرو حالات چنگے ہون یا ماڑے ہون، آسانی ہوئے یا مشکل ہوئے، تنگی ہوئے یا جناب خوشی ہوئے یا غمی ہوئے، ہر حال اللہ سانو تقوی اور پرہیزگاری اختیار کرن دی توفیق عطا فرمائے۔ اتقوا اللہ حق تقاتے، اللہ کو انج ڈرے ہو جویں ڈرن دا حق ہے۔ اور دوسرا ولا تموتن الا وانتم مسلمون، مر تساں ساریاں جانا ہے، لیکن اس بات دا خیال کرنا، اللہ کہہ رہے ہیں اس بات دا فکر کرنا، کوشش کرنا کہ جدوں بھی موت آئے تے مسلمان بن کے مریا جے، مسلمانی والی موت مریا جے۔ مر سارے جانا لیکن جیڑا جس حال وچ مرے گا نا اسی طرح دا او دے واسطے فیصلہ لکھ دیتا جائے گا۔ مسلمان بن کے مریا جے، اس بات دی فکر کرنا، کوشش بھی کرنا اور دعا بھی کرنا اللہ چنگا خاتمہ نصیب فرما دے۔ مر سارے جانا ہے، اللہ جدوں بھی مرنا ہے نا بد نصیبی والی موت تو بچائیں، اللہ خوش نصیبی والی موت عطا فرما دے۔ آمین اچھی کہہ لو۔ ستے ستے تھوڑا جا جاگ کے بیٹھو۔ دعا، خیبر دا موقع ہے، اللہ دے محبوب علیہ السلام نکلے نے قتال واسطے، ایک صحابی بڑی جرت دے نال جہاد کردے نے پہ، کفر دیاں صفاں چیردہ جا رہے ہیں اور گردنہ اڑائی جا رہے ہیں، کافراں دیاں لاشاں دے ٹھیر۔ صحابہ کہندے نے واہ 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 یا رسول اللہ، اس بندے نے تے کمال کر دیتی، آشش کر اٹھ، اللہ دے رسول کامیاب ہو گیا، فوز و فلاح دا مالک بن گیا۔ فرمایا کون؟ اللہ دے رسول ویکھو کیویں لڑ دے پیا۔ فرمایا لوگو جنوں جنتی آندے ہو نا پہ اے بندہ جنتی نہیں بلکہ جہنمی ہے۔ محبوب کائنات دی فوج دے نال ہے، کتب 6 دے اندر اس واقعہ دی تفصیل موجود ہے، اور صحیح بخاری اور صحیح مسلم دے اندر اس واقعہ دی اصل موجود ہے، لیکن اتنے خیبر دا نام نہیں، غزوہ خیبر۔ اللہ دے محبوب فرما رہے ہیں جنتی نہیں بلکہ جہنمی ہے۔ یہ فیصلہ اور یہ اختیار تواڈے کول نہیں کسی نو جنتی اور جہنمی کہنا، یہ اختیار کدا ہے؟ تسی کیویں فیصلہ کر دیتا؟ ہن صحابہ کرام بڑے متعجب نے، بڑے حیران نے، یقین ہے کہ محبوب نے جو فرمایا ہے سچ فرمایا ہے، حق فرمایا ہے، مان لیا، لیکن یہ پیچھے وجہ کیا ہے؟ بندہ لڑدا پیا، جہاد کردا پیا، اللہ دے محبوب دا صحابی، پاک پیغمبر دا فوجی، قتال اسلام دی کوہان، اسلام دی چوٹی والا عمل جہاد کردا پیا، فرمایا جہنمی۔ تعجب، یہ نگاہاں لگائیاں، وجہ معلوم کر رہے، لڑدے بھی پے نے۔ ہن تھوڑی دیر تو بعد یہ صحابی، یہ شخص لڑدا لڑدا کافراں دے نرغے وچ آیا، ہر پاسیوں حملے ہوئے، پورا جسم زخمی چھلنی ہو گیا، زخماں دی تکلیف نو برداشت نہ کر سکیا، اپنی تلوار ہی زمین تے کھڑی کر کے تے اپنا سینہ تلوار دے اوپر جھکا دیتا، تلوار سینے چو آر پار ہوئی، تکلیف تو تنگ آ کے خودکشی کر کے جہنم رسید ہو گیا۔ محبوب کائنات نو دسن والے نے پہلوں دس دیتا، اللہ دے حبیب اے بندے دا خاتمہ برا ہوئے گا، اس واسطے اے بندہ جنت دا رائی نہیں بلکہ جہنمی شخص ہے۔ اس غزوہ دی اختتام تے محبوب نے واضح فرمایا میرے صحابہ، بعض اوقات کسی بندے دا ظاہر ویکھ کے تسی سمجھ دیو بھی یہ کامیاب ہو گیا، ہو سکتا ہے اللہ دے کاغذاں چ ناکام ہوئے، جہنمی ہوئے۔ بعض اوقات کسی بندے دا ظاہر ویکھ کے تسی کہندے ہو بڑا ہی نکما، بڑا بے ایمان، گناہگار، اور اے تے شخص پکا جہنمی،
کیوں جی بندے جذباتی ہو کے کیا چھڑ دیں فلاں جناب شرابی فلاں بدکار فلاں ایسا انہوں تے دوواں جہانا جٹوئی کوئی یہ تے پکا جہنمی فرمایا ہو سکتا ہے وہ دے کولوں کوئی اللہ زندگی دے آخر تے ایسا کم کروا لوے کہ وہ بندہ جہنم وال جاندا جاندا جنت دا راہی بن جائے تو آڑے کول اختیار نہیں کسی شخص دی جنت اور جہنم ہن یہ صحیح بخاری دے الفاظ سن آخر تے اللہ دے حبیب علیہ السلام نے فرمایا انما الاعمال بالخواتیم بخاری دی ایک معروف حدیث ہے نا انما الاعمال بالنیات اسی طرح اسے بخاری جے اللہ دے محبوب نے فرمایا انما الاعمال بالخواتیم فرمایا زندگی دے عملہ دا دار و مدار خاتمہ تے ہے جدا خاتمہ چنگا او دی اخیر آخرت چنگی جدا خاتمہ برا او دی آخرت بری ہن دعا کرو یا اللہ خاتمہ چنگا نصیب تھا اس گل دی فکر بھی وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مسلمان بن کے مرے آجے چنگی موت مرے آجے اللہ دے نبی فکر کر دینے پہ اللہ جڑا نبی ہوں نا انہوں اس بات دا احساس ہے انداز ہے کہ جی اللہ نے میں نبوت واسطے چنیا نا تو میرا خاتمہ بھی چنگا ہی ہوئے گا تو میری آخرت بھی چنگی ہوئے گی پھر فکر اور آؤ قرآن دے ذریعے تہاڈی ملاقات اللہ دے نبیاں نال کراواں اللہ دے ایک نبی اتنی سعادت والے پیغمبر سعادت ہر نبی سعادت والے پر اس نبی دی سعادت تو صدقے جاواں آپ بھی نبی باپ بھی نبی دادا بھی نبی تے پڑدادا بھی نبی سبحان اللہ سبحان اللہ ایتھے کبو خضرہ سبحان اللہ جناب خلیل اللہ دا پڑپوتا حضرت اسحاق علیہ السلام دا پوتا جناب یعقوب علیہ السلام دا لخت جگر حضرت سیدنا یوسف علیہ السلام وقت دا نبی بھی ہے تے وقت دا بادشاہ بھی ہے تے جے نہیں کہاں نا اللہ نے دین دیتا تے نبوتی دے دیتی تے جے دنیا دیتی تے حکومتی دے چھڑی یا ان کہاں کہ سر دے اتے تاج نبوت تے پیران دے تھلے تخت حکومت کسے بات دی کمی نہیں نہ دین میں کوئی تھوڑے نہ دنیا چ کوئی کمی ہے تے فکر پتہ کی اکھلوتا جے وقت دا نبی تے وقت دا بادشاہ اپنے ممبر تے اللہ دے کولوں عرض گزارنے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین جناب یوسف علیہ السلام کو لوتے نے اللہ سونے تو مینوں بادشاہ بنایا قد آتیتنی من الملک ایتھے ایک اور گل سمجھے آجے اللہ دے نبیاں نے رب کوڑوں منگیا نبیاں نے منگیا اور صرف منگیا نہیں سانو منگنا سکھا بھی دیتا ہے اوہ منگتے ہو کیویں منگی دا ہے اوہ منگتے ہو اوہ سوالی ہو اللہ دے درد فقیر ہو اللہ دے کوڑوں منگن دے سلیقے سکھ لو آندے نے رب کوئی منگ دے پیا آندہ یا رب کوئی منگ دے آندہ ربانا کوئی منگ دے پیا اللہ دے کوڑوں اللہ دیاں پہلیاں نے ادا معنی پتہ کی ہے ادا معنی ہے رب یا کہنا ربنا ادا مطلب ہے وے کھاندے تے پہلوں بھی تیرا ہیاں اے تھوڑا جا فضل اور فرما دے دیتا تے رب اے رب اے سانو پالن والے پال دا تے پہلوں بھی تو ہی پہ ہیں منگن تو پہلوں اللہ دیاں پہلیاں نعمتاں دا تے شکر ادا کر لیا کرو اسی مانگنے اللہ نال گلے کر کے اللہ نال شکوے کر کے شریکہ جناب کوٹھیاں پا گیا شریکے نے زمینہ بنا لیاں خاندان میرے پراواں نے جائیداداں بنا لیاں اللہ تینوں کاٹیاں جو گا میں ہی دسنا اللہ بیماریاں جو گا میں ہی لبنا اللہ نال گلے کر کر کے منگ دے پیا رب بھی کہے گا جا میریاں پہلیاں نعمتاں دا شکر ادا کر نہیں سکیا میں تینوں اور کیوں عطاواں لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید
پہلیاں نعمتاں دا شکر کر میں ہور عطا کر دیاں گا، شکر کر۔ حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ امام صاحب فرماندے نے، ادھر میرے وال دھیان کرے آجے، امام صاحب فرماندے نے جڑا بندہ شکر کردا نا شکر، وہ بڑا سیاਣਾ ہے، وہ بڑا دانا ہے۔ کیوں؟ انہوں اس بات دا اندازہ ہو جاندہ بھی شکر دے دو فائدے نے۔ شکر کرن دا پہلا فائدہ یہ ہے جڑیاں نعمتاں موجود نے وہ ہو جاندیاں نے پکیاں، جڑیاں موجود نے وہ ہو جاندیاں نے پکیاں۔ اور دوسرا فائدہ یہ ہے جو موجود نہیں شکر دی وجہ تو اللہ وہ بھی عطا فرما جاندے۔ اگلیاں دا شکر تو کر، پہلیاں نعمتاں دا شکر کریے، اللہ ہور عطا کر چھڑے گا۔ مانگ دینے پہ رب اے اللہ اے سانو پالن والے۔ ہن ویکھیا جے اگلی گل، قد آتیتنی من الملک، اللہ تو مینوں بادشاہ بنا دیتا ہے، وعلمتنی من تاویل الاحادیث، اور خواباں دی تعبیر دا علم عطا کیتا ہے، یہ بھی نبوت دا ایک خاصہ ہے۔ حضرات اللہ علم نبوت عطا کیتا ہے، تیرا بڑا فضل ہے، اللہ تا تخت حکومت عطا کیتا ہے، تیرا بہت بڑا فضل ہے۔ اے میرے مالکا دو اتنے بڑے فضل کیتے نہیں، یا انج کہہ لو جناب یوسف انہاں نعمتاں دا ذکر کر دینے پہ جڑیاں منگیاں ہی نہیں، نبوت منگیاں تے نہیں نہ لبدی، نبوت دا انتخاب اللہ خود کردا ہے۔ حضرات نہ حکومت منگی نہ نبوت منگی، اللہ دو بڑیاں نعمتاں بن منگیوں عطا کیتیاں نہیں، دو اتنے بڑے بڑے فضل بن منگیوں اللہ میرے اتے کر دیتے نہیں۔ اللہ جویں پہلوں فضل کیتا ہے، اللہ جویں پہلوں کرم کیتا ہی، دو دتیاں نہیں بن منگیوں، دو میں منگن لگیاں، دو منگن تے عطا کر دے۔ ہن منگیا تے کی منگیا؟ پہلی گل توفانی مسلمہ، اللہ میں مرتے جانا ہے، اللہ جدوں موت آئے مینوں مسلمان بنا کے ماری، اللہ مسلمانی والی موت عطا کری، وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ، اللہ جدو مارنا ہے منو مسلمان بنا کے ماری، اور کل قیامت نو اٹھانا ہے اللہ اپنے پسندیدہ، اللہ اپنے درخش، اللہ اپنے پسندیدہ، اپنے چنیدہ، اللہ اپنے پیارے صالحین لوگاں دے نال اٹھائیں۔ کل قیامت نو اللہ مینو اپنے پسندیدہ لوگاں دے وچ کھڑا کریں۔ دو نعمتاں، دو دعاواں، دو درخواستاں جناب یوسف کر دینے پہ، توفنی مسلمہ، اللہ مسلمان بنا کے ماری۔ اہل ایمان دی دعا، توفنا مع الابرار، اللہ نیکاں والی موت عطا کریں، نیکاں دے وچ موت عطا کریں۔ حضرات اے فکران نبیاں دیاں، اللہ کوڑو موت چنگی منگ دینے پہ، خاتمہ چنگا منگ دینے پہ، زندگی مسلمانی والی، موت مسلمانی والی۔ اور میں قربان جاواں جناب خلیل اللہ دی دعا، یہ تے پڑپوتے دی گل سنی جے، اور پڑدادے دی گل سنا دیاں۔ رب دا خلیل جد الانبیاء جناب ابراہیم علیہ السلام آندے نے ربنا، اللہ کو زندگی بھی منگی مسلمانی والی، ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک، ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ پھر پڑھو ہاں محبت نال سبحان اللہ۔ اللہ سانوں بھی تے ساڈیاں اولاداں نوں بھی کی بنا دے؟ مسلمان بنا دے۔ وقت دا نبی ہے، نبیاں دا باپ ہے، نبیاں دا جد ہے، رب دا خلیل، سلیکٹڈ، دنیا تے گرنٹیاں تے سنداں پان والا، جی دی دعا دے نال اللہ نے سلسلہ نبوت خلیل اللہ دی اولاد وچ رکھے ہے۔ جناب ابراہیم تو بعد کائنات وچ جننے نبی آئے نے ابراہیم دی آل وچوں ہی آئے نے۔ کیوں؟ رب کولوں ترلا جو کر لیا، قال ومن ذریتی قال لا ینال عہد الظالمین، اللہ جے مینوں امامت عطا کیتی ہو نا، ایتھے امامت بمانا نبوت ہے، اللہ اے سلسلہ میرے تو بعد میری اولاد وچ بھی رکھی۔ فرمایا جا ابراہیم
ابراہیم تو پسندی ایڈا آ گئے ہیں، ہن تیرے تو بعد قیامت تک جننے نبی آؤ گے میں تیری اولاد وچوں اکھلائی جاواں گا اور میں قربان جاواں۔ اتنا پسند آ گیا جناب رسول اللہ نو فرمایا اے میرے حبیب پوری کائنات واسطے میں تیری ذات نو نمونہ اور اسوہ بنایا ہے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ اے میرے حبیب میں پوری کائنات واسطے تانوں نمونہ بنا دیتا ہے، اسوہ بنا دیتا ہے، رول ماڈل بنا دیتا ہے، اور سونےاں تیرے واسطے میں ابراہیم نو اسوہ بنا دیتا ہے۔ لقد کان لکم اسوۃ حسنۃ فی ابراہیم، اے حبیب تیرے واسطے ابراہیم نمونہ اور پوری کائنات واسطے سونےاں تو نمونہ، تو ماڈل، میں قربان جاواں۔ ادھر ویکھیا جے جناب خلیل اللہ اتنا پسند ہے، لیکن پھر بھی فکر ربنا وجعلنا مسلمین لک، کدی کیتی جے دعا؟ ایڈی اوکھی نہیں، دعا یاد کر لو، اور جڑے اگلے لفظ نے نا وہ آرینا پڑھو، مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ جماعت اچنا ایک اللہ دے بڑے اچے ولی گزرے نے، حضرت حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ۔ آپ حضرت حافظ صاحب رحمت اللہ علیہ فرماندے ہوندے ہن جڑا کہندا ہے نا بڑا دل کردا محمدی صاحب دعا کردے ہن پہ اللہ اپنے گھر بلا لے، اللہ حج عمرے دی توفیق عطا فرمائے، تے دعاواں کری جاندا ہے، کم نہیں بندا جڑا بندہ اے دعا 40 دن کثرت نال کرے گا، 40 دناں چ اللہ حاضری دی خوشخبری سنا چھڈے گا۔ ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امۃ مسلمۃ لک۔ اے اگلے لفظ وارنا، جناب خلیل اللہ جناب اسماعیل ذبیح اللہ کعبۃ اللہ بنا کے کھلوتے نے، اللہ راضی ہے، اللہ کہندا سونا کم کیتا جے، اور مستریا تے مزدورا تساں سونا کم کیتا میرا گھر بنا کے، اللہ کولو انعام لین دا سلا ہے، آندے اللہ سونیا ہن جے بنوا لے آئی کعبۃ اللہ ساڑھے ہتھیں تعمیر کروایا ہے، ہن اگلا ترلا بھی من لے وَآرِنَا جے بنوا لے ہے تے سانو وخاندہ بھی رہی وَآرِنَا مناسکنا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ اللہ جے بنوا لے آئی، اللہ سانو وخاندہ بھی رہی، بار بار دیاں زیارتاں اللہ سانو کرواندہ بھی رہی، اور میں قربان جاواں میں تے ہو کے آیا، اللہ سب نو بار بار حاضریاں نصیب فرمائے۔ ہو آئیے نا تے پھر کھچاں بہتیاں پیندیاں نے، حضرات ذرا غور کرے آجے پاک پیغمبر علیہ السلام دیاں دعاواں اج بھی حضرات اتھے وہ محبتاں نظر آ رہیاں نے، اج بھی اتھوں خوشبوواں ہوندیاں نے، جے کوئی دل نال محسوس کرے راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی۔ اللہ قاری خادم مجاز صاحب نو لمبی زندگی عطا فرمائے، کیسے کیسے موتی ساڑھے جیسے ہیں جی او نکے نکے دین دے مبلغ تے دائی انہوں نے دے چھڑے نے، اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی، اور جینا وہاں جینا ہے کیا بات ہے جینے کی۔ اور جڑی گل سنان لگے ہاں عرصہ ہوا گزرے تے، میں شعر پڑھدا رہا حضرات مکے دیاں گلیاں وچ مدینے دیاں گلیاں وچ احد پہاڑ تے جا کے کدی طائف دیاں گلیاں وچ اے شعر پڑھدا رہا، جو سکون اوتھے محسوس ہویا اللہ تانوں لے جے شعر یاد ضرور کرے آج اوتھے جا کے اللہ سب نو بلا لے۔ عرصہ ہوا گزرے تھے طیبہ کی وہ گلیوں سے، عرصہ ہوا گزرے تھے مکے کی وہ گلیوں سے، عرصہ ہوا گزرے تھے طائف کی وہ گلیوں سے، اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی، اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی، رات
باتیں بھی مدینے کی، باتیں بھی مدینے کی۔ اور حضرات ادھر ویکھو نا، مکہ قربان جاواں، مکے اور مدینے کی کیا بات نرالی ہے، چلتا رہا وہ جس کی لوگوں کملی کالی ہے۔ میں قربان جاواں، رب کائنات نے اتھے بہاراں رکھ دیتیاں جناب خلیل اللہ دیاں دعاواں نے۔ ہن ذرا غور کرے آجے، رب کائنات نے برکتاں عطا کر دیتیاں، جناب خلیل اللہ دیاں دعاواں قبول کیتیاں۔ حضرات اتنا جلیل القدر پیغمبر، اولو العظم پیغمبر، جد الانبیاء پیغمبر، خلیل اللہ پیغمبر، میں قربان جاواں پھر بھی فکراں کی لگیاں نے۔ ربنا وجعلنا مسلمین لگا، اللہ سانو بھی مسلمان بنا کے رکھی، ومن ذریتنا امتا مسلمتا لک، ساڈیاں اولاداں نو بھی اللہ مسلمان بنا کے رکھی۔ اولاداں تو بھی قربان جاواں، جڑا جناب خلیل اللہ علیہ الصلوۃ والسلام دا پوتا ہے نا، جدوں موت دا وقت آیا پوتے دے اوتے، پہلو پڑ پوتے دی گل سنی جے نا، ہن جناب خلیل اللہ دے پوتے دی گل سنیو۔ موت دا وقت آیا، فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن لہ مسلمون۔ اللہ حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ دی قبر نو جنت دا بھاگ بنا۔ حضرت شاہ جی نے چڑیاں لانیاں، اللہ دا قرآن دسدا جے پیا، فرمایا جدوں نبی یعقوب تے موت دا وقت آ گیا، آخری ویلا قرآن منظر کشی کردا ہے، ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی۔ جناب یعقوب تے موت دا وقت ہے، اپنے پتراں نو جمع کر لیا، اور میرے پترو، اور میرے بیٹیوں میں دسو میرے تو بعد عبادت کی دی کرو گے، میرے تو بعد الہ کنو منو گے، میرے تو بعد معبود کنو جانو گے؟ ما تعبدون من بعدی، میرے تو بعد عبادت کی دی کرو گے۔ اگوں نبی دی تربیت بولی، اگوں نبی دی اولاد بولی، قالوا نعبد الہک و الہ آبائک۔ اللہ جی کہن لگے ابا جی اسی تواڈے تو بعد تواڈے الہ دی عبادت کران گے، تواڈے آبا دے الہ دی عبادت کران گے۔ اور آبا کیڑے؟ ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا، اس رب دی عبادت کران گے جڑا کلا ہی الہ ہے، الہ واحدا، جڑا الہ ہے کلا کون ہے بولو؟ جڑا الہ کلا، پوری کائنات دا کلا الہ، الہ واحدہ، الہ واحدہ، الہ واحدہ۔ میں قربان جاواں، کلا ہی جے پوری کائنات دا نظام چلان والا، کلا کون؟ حضرات ذرا غور کرے آجے، کائنات نو پیدا کرن والا کلا، تساں کہنا اللہ کلا، سارے نہیں بولے کلا۔ حضرات پیدا کرن والا کلا، روزیاں دین والا کلا، کھاندے نہیں جے کی بنیا بول دے کیوں نہیں؟ جٹاں والی آواز کڈے آجے، جی میں جناب یوسف رحمانی صاحب کہہ رہے سن، دب کے بولو پتہ لگے مانا دے پنڈ آئے ہاں، بولو کلا، زور نال کلا، اولاداں دین والا کلا، روزیاں دین والا کلا، بگڑیاں بنان والا کلا، میرے مسلک دا پیغام سنیو، ڈبیاں تارن والا کلا، ہواواں چلان والا کلا، بارشاں برسان والا کلا،
اللہ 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 کرو اللہ دی قسمیں سندا جے پیا مینوں دی عزت دی قسمیں ویندا جے پیا سارے بولو کلا رات نفع تے نقصان دا مالک کلا عزت تے ذلت دا مالک کلا اوے ہواواں چلان والا تے اولاداں دین والا تے بارشاں برسان والا بولو کلا پوری کائنات دا نظام چلان والا کلا اللہ اور رب اعلان کردہ جے پیا اللہ کلا قرآن پڑھے ہے فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ یہ سارا کچھ کرن والا ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین اللہ ماشاءاللہ اینج کام بڑھنا زندہ اے خدا میں قربان جاؤں تسی سارے زندہ با اللہ سلامت رکھے قربان جاما او مالک اعلان کر رہے ہیں او واللہیو اے سارا کچھ کرن تو بعد اجے تک او جیوندا ہے تے ہمیشہ جیوندا او واللہیو لا الہ الا ہو فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین اور کتے ہند اعلان کر دے اللہ الذی تسامی اللہ اللہ کرنا ہے اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم هل من شرکائکم من یفعل من ذالکم من شیء سبحانہ وتعالی اما یشرکون سارا کچھ کرن والا کلا میں کیوں نہ قربان جاواں اد گواہیاں مل گئیاں حضرات ذرا غور کرے آجے اللہ دے نبیاں دی تربیت اولاد والمنتقل ہوئی اولاد بھی کہندی ہے ابا جی اس الہ دی عبادت کران گے الہم واحدہ جڑا ایک کوئی الہ ہے جڑا ایک کوئی حاجت روا ہے جڑا ایک کوئی مشکل کشا ہے جڑا ایک کوئی داتا ہے اور میں قربان جاواں اوے داتا ایک تے منگتے او تے ایک پر اگاں گل سنیو داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں او غنی میرا اللہ بھر دے غنی میرا اللہ بھر دے او سب دیاں جولیاں جڑا رب دا دیتا کھاندا ہے کہو سبحان اللہ مسجد بھی گواہ ہو جائے سبحان اللہ غنی غنی میرا اللہ بھر دے سب دیاں جھولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں مولا تیری شان نو ویکھاں کھاندا کل جہان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں پڑھدا کل جہان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں کھاندا کل جہان نو ویکھاں او غنی میرا اللہ کلا میرا اللہ سن دے کلا میرا اللہ سن دے اوے سب دیاں بولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں او کلا داتا ہے کہنے الہم واحدہ اور اگلی گل ابا جی اپنے تو بعد فکر نہ کرے آجے تواڈے تو بعد بھی وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ ساڑھے بارے بے فکر جائے ابا جی تواڈے تو بعد بھی مسلمان بن کے رواں گے اللہ سانو بھی مسلمان بنا دے
نبیاں نو زندگیاں بھی مسلمانیاں والیاں بنان دی فکر اور موت بھی مسلمانی والی منگ دینے پے. اللہ زندگی بھی مسلمانی والی بنا دے, موت بھی اسلام تے ایمان تے عطا فرمانا. آمین. کیا موت آنا سندھ دے اندر کوئی وڈیرا سی, انہیں اپنے ڈیرے تے نا جی کوئی محفل ایسی کروائی یا کوئی فنکشن رقص و سرور دا, تو نچن والی دا ناچ انہوں پسند نہیں آیا, گولی ماری تے او بدبخت عورت نچ دی دنیا تو ٹر گئی, نچ دی مر گئی. ایک نوجوان دا موٹر وے تے ایکسیڈنٹ ہویا, دی گڈی اتری ایک درخت دے نال ٹکرائی, او دا سٹیئرنگ پھٹ گیا, او دے سینے چ کھب گیا حضرت. تے ایک بندہ نا ویڈیو بناندا او دے قریب گیا تے ویڈیو دے وچ ہی ویکھیا انہوں آخری ہچکی آئی, گردن لٹک گئی, یعنی وہ دی روح پرواز کر گئی. ویڈیو بنان والا قریب گیا تے گڈی چ گانے چل دے سن پے. میں کہا جا بد نصیبہ گانے سندا دنیا تو جا رہے ہیں, کو گانا گاندا دنیا تو جا رہا ہے, کو نچدا جا رہا ہے, کو چوری ڈکیتی دی واردات وچ قتل ہو رہا ہے, اور کوئی وہ بھی خوش نصیب نے اج پشاور مسجد دی پہلی صف دے اندر نماز پڑھ دیاں جنہاں نو اللہ نے رتبہ شہادت عطا فرما چھڑے. انہاں دی تے موت نو اللہ شہادت بنائے اور شہادت قبول فرمائے. لیکن ملک دے حالات حضرات دیکھے آجے, اے بھی مسلمانی ہے, ایک ایسی مسلمانی ہے مارن والا بھی مسلمان ہے تے مرن والا بھی مسلمان ہے. مارن والے دی خواہش ہے میں بھی آخری ویلے کلمہ پڑھاں تے بٹن دبا دیاں, تے مرن والے دی بھی خواہش ہے میں بھی آخری ویلے کلمہ پڑھاں تے جامع شہادت نوش کر جاواں یا میری روح پرواز کر جائے. حضرات ایک کیسی مسلمانی ہے, اور اج ساڑھے سامنے اسلام دی تصویر کیسی پیش کر دیتی گئی ہے. یہ بہت بڑا لمحہ فکری ہے. انبیاء نو فکر سی مسلمانی دی, اور اسی مسلمان ہاں. ایتھے قاتل بھی مسلمان ہیں, مقتول بھی مسلمان ہیں, ایتھے غاصب بھی مسلمان ہیں, مغصوب بھی مسلمان ہیں, حق کھان والا بھی مسلمان ہے, تے جدا حق کھادا جا رہے ہیں وہ بھی مسلمان ہے. اللہ دی قسم دا نام اسلام نہیں, یہ نام مسلمان ہی نہیں. اقبال نے کیا سی زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل, دل و نگاہ جو مسلمان نہیں تو کچھ بھی نہیں. دل مسلمان ہو جائے, زبان مسلمان ہو جائے, نگاہ مسلمان ہو جائے, ہاتھ مسلمان ہو جائے. محبوب کائنات نے مسلمان دی تعریف دسی نا, تے ایک چھوٹی جی حدیث ہے اسکولاں دے سلیبس وچ بھی سارے نصاب وچ پڑھائی جاندی ہے. پاک پیغمبر نے خلاصہ ہی بیان کر دیتا, المسلم من, جڑا سکولے پڑھیا یا 10ویں تک ایف اے بی ایم اے کیتا انہوں ضرور اس حدیث دا پتہ ہے, پاویں دینی کتب پڑھیاں نے یا نہیں پڑھیاں. مسلمان وہ ہے من سلم المسلمون من لسانہ و یدہ, جدی ہاتھ تو مسلمان محفوظ نے, جدی زبان تو مسلمان محفوظ نے. ان کوئی بندہ بھی اٹھ کے کہہ دے بھائی تو پکا مسلمان ہے, پاک پیغمبر نے گارنٹیاں تے سنداں پہلوں جاری کر دیتیاں نے. جدی زبان اور ہاتھ تو مسلمان محفوظ نہیں, وہ پہلی صف دا با جماعت تکبیر اولا نال نماز پڑھنے والا نمازی بھی ہوئے, ان کوئی بھی اٹھ کے کہہ دے تو لوکاں نو زبان تو تکلیف دینا ہے, لوکاں نو ہاتھ تو تکلیف دینا ہے, کملی والے دی زبان نے سند جاری کر دیتی تو مسلمان نہیں. حضرات یہ کوئی دوسری رائے ہے ہی نہیں. وہ بندہ اپنے اسلام دی فکر کرے جدی زبان تو لوگاں دے دل دکھ دینے, وہ بندہ اپنے اسلام تے نظر ثانی کرے جدے ہاتھ تو لوگاں دے دل دکھ دینے. اللہ نے فرمایا میں اپنے حقوق چاہواں تے عبادت دیاں کمیاں کوتاہیاں معاف کر دیاں. امام کائنات دی زبانی پوچھیا من المفلس, اور میرے امتیوں مفلس کون ہے؟ میری جماعت. اللہ اہلا و سہلا مرحبا. حضرت قاری صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آئے, الحمدللہ جی آیا نو اہلا و سہلا مرحبا ست بسم اللہ, خوش آمدید پخیر راگلے. ہاں جی اور بھی کوئی ہے ویلکم. ہاں جی وہ کی وہ ہن تانوں آوندا مینوں نہیں آوندا. اگے تواڈے شعر تواڈے آن تو پہلے نہ مکے مدینے دے سنائے نے. اللہ جان دیا چہرے ترو تازہ ہو گئے نے تے تواڈے واسطے دعا بھی کیتی ہے. اللہ تعالیٰ تانوں ہور توفیق دے, ایسے محبت دے موتی تواڈے قلم چوں نکلدے رہن تے جناب انہاں سامعین دیاں سماعتاں دی نظر ہوندی رہن. اللہ دے نال ساڈے بھی تے تواڈے بھی سینے نو منور فرمائے. حضرات ذرا دل لگائیو. فرمایا ہن چونکہ وقت ختم ہو گیا بھی ایک ہوندا ہے, ایک الارم ہوندا ہے نا, ایک سائرن ہوندا ہے.
فرمایا من المفلس، میرے صحابہ میری امت دا بھوکھا ننگا کون ہے؟ مفلس کیوں جی؟ یہ سوکھا مانا ہی کیتا جا سکتا، میری امت دا کنگلا بھوکھا ننگا کون ہے؟ اللہ دے حبیب ملا درہم لہ ولا دینار، جدے کول پیسہ کوئی نہیں، درہم و دینار نہیں، فرمایا نہیں میرے صحابہ میری امت دا مفلس ہوئے جڑا روز قیامت سالت چاہے گا، یاتی یوم القیامہ من کثیر صلاۃ و صوم و صدقہ، فرمایا بڑے بڑے عمل اور ان عملوں دا جناب بڑے بڑے دفتر اٹھا کے کثرت دے نال اعمال لے کے اللہ دی عدالت چاہے گا، نیکیاں دے انبار لگے ہون گے، فرمایا اللہ دے کولوں نیکیاں دا بدلہ پا کے جنت دا رائی بنن لگے گا کہ بندہ راہ چ کھلو جائے گا، اللہ ضربنی ھذا، انہیں مینوں ہاتھ نال تکلیف پہنچائی سی، انہیں مینوں چپیڑ ماری، میرا قصور نہیں سی، انہیں اپنی فرعونیت رعونت تکبر دے اندر عجب دے اندر اپنے آپ نو خریکی سمجھ کے اور مینوں حقیر سمجھ کے مینوں تھپڑ مارے، مینوں کیوں ماریا گیا؟ اللہ پوچھن گے حاجی جی نمازی جی صوفی صاحب چلے ہو جنت وال، اینوں چپیڑ کیوں ماری سی؟ او یا اللہ بس ایویں وعدہ کٹ معاف کر دیو۔ اللہ فرمان گے معافی اس کام دی ادھروں نہیں اونوں پوچھ لے، جے معاف کردا ہے تے مینوں کوئی اعتراض؟ بھائی جی معاف کر دیو کھول ہے، میں چپیڑا بھی کھاواں تے جنم بھی جاواں، تو چپیڑ مار کے پھر جنت لگا جائے، معافی کوئی نہیں، بدلہ چاہیے بدلہ۔ اللہ جی بدلہ کیویں دیاں؟ اللہ فرمان گے فرشتو ایدیاں نیکیاں چوک کے اونوں دے دیو جنوں دنیا چ نجائز تھپڑ مارے ہیں سی، جنوں چپیڑ ماری انہوں نیکی، باقی دیاں بچیاں لے کے ٹریا ایک اور کھلو گیا، یا اللہ شاتا مانی ہادا، ان مینوں ایک بار گال کڈی سی، گالی نکالی گالی، فرمایا اے جے میری امت دا بھکھا ننگا روزے قیامت آیا نیکیاں لے کے تے بنن کی لگا ہے، معاف کر دیو، کہنا معاف کیوں کراں بدلہ چاہیے۔ اللہ فرمان گے اور نیکیاں جڑیاں نے نا او اینوں دے دیو، ایدیاں نیکیاں کھو کے اونوں دیو جنوں دنیا چ گال کڈی سی۔ کیوں جی حاجی صاحب گال کڈنا گناہ تے کونی نا، کیا ہے بے گالاں دی خیر ہے؟ گالاں تو پھڑیا گیا، گالیاں دے بدلے نیکیاں دے کے چھٹ دے پیا، تھوڑیاں جیاں بچیاں اگاں ٹریا ایک اور کھلو گیا، یا اللہ اکل مال ہذا، انہیں میرا مال کھادا ہی، اللہ انہیں مال کھادا ہی، میرا نا حق ناجائز کھادا، کھا جان والے نا وہ سمجھ دینے ہذا من، ہاں جی اے میری عقل میری چالاکی میری یار ویکھیا ہی اج میں فلانے نو انج گیڑا دیتا بھی اینی دیہڑی لائیے تے اونوں پتا ہے، اونوں بڑا پتہ ہے، ایک کھلو جائے گا یا اللہ نے میرا مال کھادا، بھائی معاف کر دیو، کہے گا بدلہ چاہیے، فرمایا ایدیاں باقی دیاں نیکیاں انہوں دے دیو۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا بڑیاں نیکیاں لے کے آیا، اے جے مفلس آیا سی نیکیاں لے کے جنہ لوگاں دے نال ظلم و زیادتیاں کیتیاں، ہاتھ نال تکلیفاں پہنچائیاں، کسی نے زبان نال دکھ پہنچایا، فرمایا اپنیاں نیکیاں کھوا لیاں، بندے اجے نہیں مکے، اللہ فرمان گے ہن جڑے باقی نے نا انہاں نو دین جوگیاں اے دے کول نیکیاں کوئی نہیں، ہن فرشتو انج کرو جنہاں نال زیادتیاں کیتیاں انہاں دے گناہ چک کے اے دے سر پا دیو۔ فرمایا آیا سی نیکیاں لے کے نیکیاں کھوا لیاں، الٹا لوکاں نال زیادتیاں جنہاں نال کیتیاں سن انہاں دے گناہ اپنے سر لے کے جہنم دا بالن بن گیا۔ اے جے میری امت دا کنگلا، اے جے بھوکھا ننگا تے مفلس، ایتھے اب پتہ ہی نہیں کنوں کنوں کچل دیتا ہے زندگی دے اندر، کدے کدے جذبات کچلے، کدیاں کدیاں مسکراہٹاں چھین لیاں، کدے کدے حق مارے، حق کھا دے۔ آج ہی ایک حاجی صاحب آئے ساڈے عمرے تو، فلائٹ سی انہاں دی واپسی تے آئے، مینوں مبارکباد دتی، نالے ساڈی کمپنی دا شکریہ ادا کیتا کہ تساں جناب بہترین سروس، کمپنی دی مشہوری بھی تے ہونی چاہیے نا، تساں بہترین عمرے دی سانو سروس دتی، کھجوراں اے بھی اج دے دور چ غنیمت ہے، کسے ٹریول ایجنسی نو آ کے کوئی حاجی شکریہ ادا کرے، نالے آندا جی اج ایک کام ہور بڑا ودیا ہویا ہے، اوتھے کہ مینوں نا اردو چ تربیت کرن والے متوا اوتھے ملیا، میں انہوں ایک دو گلاں پوچھیاں، نالے میں انہوں کیا نصیحت مینوں کر، تے انہیں مینوں کیا عمرہ کرن آیا نا عمرہ تے جے ایک ذرے دے برابر بھی کسے دا حق کھادا ہی تے تیرا عمرہ کوئی نہیں، ایویں کھجل ہی ہونا ہی پیا، ایویں گیڑے گوڑے دینا۔ آندا جی میں اج آیا جے
صبح پہنچے ہاں تے سب تو پہلو میں اپنیاں دو بھیناں نو بلا کے نا میرے ابا جی نے جائیداد ساڈے بھراواں نال لائی سی وہ دنیا تو ٹر گئے نے میں بھیناں نو بلا کے اج آوندیاں اونی دیر تک آرام نہیں کیتا جب تک بھیناں نو حصہ لکھ کے دے نہیں دیتا سبحان اللہ میں اج یہ کام کر لو جی عمرہ ہویا کہ نہ پھر ایمان نال دسو میں آج یہ کام کیتا ایک ذرہ برابر بھی حق کھاتا پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے ویکھیا جے دوروں آیا ہے گرد و غبار سفر دے آثار دے وجود دے ہوتے اللہ دے کارج کھلو کے اندر یار اے عمرہ کرن گے حج کرن گے یا رب یا رب فرمایا اللہ کو دعاواں پہ کردا ہے تے حالت پتہ کی ہے مطعمہ حرام وملبسہ حرام ومشربہ حرام وغذی بالحرام فرمایا ادا کھانا بھی حرام پینا بھی حرام ادا جناب لباس احرام بنیا احرام بھی حرام ویزا لوایا ٹکٹ خریدی ساری کمائی حرام زیادہ سفر لے کے آیا ریال تڑائے روپیے دے کے وہ بھی حرام فرمایا کھادا پیتا لباس پہنے سب کچھ حرام ہے فَأَنَّا يُسْتَجَابُ لِذَالِكَ میرے صحابہ تسی آپ ہی دسو بھی اے دی دعا کیویں قبول ہوئے گی نبی پاک علیہ السلام فرما رہے ہیں تو حقوق العباد دا اتنا احتیاط کیجئے اتنا فکر کیجئے ایک ذرے برابر بھی کسی دا حق نہیں مارنا کہو انشاءاللہ ادا نام مسلمانی وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ اور حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ حضرات دعوت فکر دے گئے دنیا نو بندہ جفے مار دے پیا جائیداداں کوٹھیاں چڑھ دیاں جا رہیاں نے بینک بیلنس ودے ہی جا رہے ہیں زمیناں جائیداداں تے مربے ودے جا رہے نے بزرگاں نے پیغام دیتا حضرت شیخ القرآن دی دعوت فکر حضرت قاری صاحب بھی بڑی محبت نال سناندے ہوندے نے فرمانا دنیا نہیں بندی بندے دی اے بندہ اے جانی دنیا دا کنی کو زمین کھا لویں گا کنی کو زمین بنا لویں گا فرمانا جنی بھی بنا لے زمین تو اس زمین نو کھا نہیں سکدا پر ایک دن اس زمین نے تینو کھا جانا تو اس زمین نو نہیں کھا سکدا اس زمین تینو کھا جائے گی دنیا نہیں بن دی بندے دی اے بندہ اے جانی دنیا دا اے کار لوگ بنائی پھر دینے اے اڈا اے فانی دنیا دا اے کل وارث ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گل پگو ہتھی ایک دوجے نو توڑو پھڑ دے ویکھے میں تے لڑائی کا دیے فرمانا ایک آکھے اے پدر ترتی میری یا اوٹوئے ٹبے تیرے نے دوجا آکھے ترتی میری یا اوٹوئے ٹبے تیرے نے ترتی نے کیا فقیر آوے اے دو میں وچ ہنیرے نے نہ میں ایدیاں نہ اودیاں اے دو میں بندے میرے نے اس زمین نے کھا جانا ہی اور کدی دعوت فکر دینی فرمانا اوے چل ویخ قبر دی وادی نو روڑے ہی نہ مک جان آکڑا ہی نہ ٹوٹ جان چل ویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھاڑ دنیا دے غم شادی نو اے سارا ہی ہیرا پھیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھیرائے اور فرمانا ایک قبران دے ٹیر اچھیرے نے 10 تھلے بس دے کیڑے نے جا نہ جا کے قبراں ویکھ حضرات اسمان پنڈ دی قبر ویکھے گا بڑے بڑے علماء حضرت مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ نظر آن گے اللہ قبر نو منور فرما حضرت وڈے سلفی صاحب اوتھے شہر قبرستان نظر آن گے حضرات وڈا قبرستان ہے نا حضرت گوندلوی حضرت بڑے بڑے محدث مشائخ حضرت نور پوری حضرت مولانا عبداللہ رحمت اللہ علیہ حضرات شیخ پورے ٹر جاؤ حضرت شیخ القرآن حضرت منادر اسلام اے کامپو کی ٹر جاؤ حضرت یزدانی شہید دیاں قبراں ویندے ہونا پہ ایک قبراں دے ٹیر اچھیرے نے 10 تھلے بس دے کیڑے نے کوئی تیرے تے کوئی میرے نے اے اجڑیاں دا ڈیرائے منہ قبر دا کھلا
दिसदा है पर दिल नहीं तेरा विसदा है। ओ मंजा कसिया जड़ा मसीते मंजा पिया हुंदा है, फरमाना ओ मंजा कसिया किसदा है उत्ते जुस्सा पैना तेरा है। मेरे वीर मुसाफिर सोचदा रहा इस जग ते इको फेरा है। सोने टुर सारियां जाने पर रब ऐलान कर रहा है या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह हक्का तुकातिही वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। खात्मा चंगा मंगया जे, मुसलमान बन के मरिया जे। हुण खात्मे दी दुआ करन लगे आमीन कह दिओ मान वालिओ। फरमाना जदों आखिरी आवे सा अल्लाह, जदों आखिरी आवे सा अल्लाह पढ़ा ला इलाहा। क्यों जी भाई अमजद फारूक यज़दानी साहब अल्लाह तुहाड़ियां मोहब्बतां भी कबूल फरमाए। उलमाए किराम तशरीफ फरमा, हज़रात सामीन मेरे मोहसिन जनाब डॉक्टर सिद्दीक साहब सैफुल्ला साहब दुआ कर रहे हैं। दुआ इधर वाले सारे मेरे नाल मिल के पढ़े अल्लाह मर्द दम सब नू कलमा नसीब फरमा। रूह परवाज हुंदी होवे अल्लाह जुबान ते तेरी कलाम ते तेरा कलमा जारी हो जाए। फरमाना जदों आखिरी आवे सा अल्लाह पढ़ा ला इलाहा इल्लल्लाह। मेरी लगी तोड़ साडी लगी तोड़ निभा अल्लाह संग पाक मुहम्मद मेरा है। ते मैं पढ़दा रहा कुरान अल्लाह तेरे जिक्र च रतबुल लिसान अल्लाह मेरी पढ़दियां ही निकले। कह लो साड़ी पढ़दियां ही निकले जान अल्लाह मिले पाक नबी दा बेड़ा है। मेरे वीर मुसाफिर सोचदा रहा इस जग ते इको फेरा है। इथों नजर बचा के तुर चलिए साडा अगे सफर लमेरा है। अल्लाह जिंदगी शान वाली देना मौत ईमान वाली अता कर। अल्लाह खात्मा चंगा दवी ताकि उस चंगे खात्मे ते आखरत दा फैसला भी चंगा नसीब हो जाए। वक़ूलु क़ौली हाज़ा वअस्तग़फ़िरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुस्लिमीन व आखिरु दावाया अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। भाई उस्मान अगे साडे मेज़बान हुंदे सन, उन्हां वास्ते दुआ दी दरखास्त है अल्लाह सेहते उसके भतीजे के लिए अल्लाह उन्होंने भी उन्होंने भतीजे ने भी सेहत कामिला आजला अता फरमाए। ये साडे नौजवान अबू सुफियान भाई फिर मेज़बान भाई रिजवान साहब इरफान साहब अल्लाह इन्होंने नेक पुत्र भी अता करे। खुसूसी दुआ इंशाअल्लाह खिताब दे आखिर ते हज़रत खतीब पाकिस्तान कारी मोहम्मद खालिद मुजाहिद साहिब हफ़िज़हुल्लाह ताला फरमानगे व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। सुभान अल्लाह।